بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، دیس پنجاب دا مقدمہ لڑن والا کوئی وی ہووے، ساڈیاں سر اکھاں تے۔ اوہ ساڈی پگ دا شملہ وی اے تے ساڈا ہیرو وی۔ اج میں اک اجیہی شخصیت بارے وچار سانجھے کرن جا رہیا ہاں، جس دے نظریات نال مینوں کئی واری اختلاف وی ہویا تے کئی واری میں اوہدے اتے تنقید وی کیتی۔ میری تنقید دی وجہ وی پنجاب سی تے اج جیکر میں اوہناں دا معتقد ہاں تے ایہدا حوالہ وی میرے دیس دی دھرتی ہے۔ میں گل کر رہیا ہاں نواز لیگ دے سینیٹر مرحوم عرفان صدیقی ہوراں دی، جنہاں نال ہمیشہ دھپ چھاں جیہا رشتہ رہیا، کدی گلے تے کدی محبتاں، پر کدی وی انج نہیں ہویا کہ ایہہ رشتہ میلا ہویا ہووے یا ایہدے وچ کسے قسم دی پھک پئی ہووے۔ اوہ نستعلیق انسان سن، جیہڑے ساڈے سماج چوں بڑی تیزی نال مکدے جا رہے نیں۔ عرفان صدیقی ہوری بنیادی طور تے استاد سن۔ اردو ادب اوہناں دی مہارت دا میدان تے جملہ کہنا اوہناں اتے اخیر سی۔ میں اوہناں نوں روزنامہ نوائے وقت توں جاندا ہاں۔ اوہناں the column جد وی چھپدا، میں ضرور پڑھدا تے فیڈ بیک we دیندا۔ اوہناں دے خیالات میرے نظریے نال میل نہ وی کھاندے، فیر وی میں ہمیشہ دعویٰ کردا آیا ہاں کہ جیکر تسی سوہنی تے روانی والی اردو دا چس لینا ہووے تے فیر عرفان صدیقی ہوراں نوں ضرور پڑھو۔ میں عرفان صدیقی ہوراں نوں پہلی وار 2001 وچ ملیا۔ اس ملاقات وچ میں برملا گلہ کیتا کہ تسی جیہڑے طالبان دی حمایت کر رہے ہو، اک دن آوے گا جد ایہو ساڈی ریاست وچ اجیہا فساد برپا کرن گے کہ تہانوں اپنی لکھت توں رجوع کرنا پوے گا۔ فلیٹس ہوٹل چ ہون والی اس ملاقات اندر ہور وی کئی گلاں باتاں ہوئیاں۔ میں تلخ لہجے وچ گل کیتی، پر عرفان صدیقی ہوراں بڑی فراخ دلی نال میری تنقید نوں برداشت وی کیتا تے مینوں قائل کرن دی کوشش وی کیتی۔ میرا نظریہ اودوں وی اوہو سی تے اج وی میرے وچار ایہو نیں کہ جیہڑے لوک میرے وطن دے دشمن نیں، ایہدا آئین نہیں مندے، اک خاص قسم دا مذہبی نظریہ لکائی تے نافذ کرن نوں جہاد دا ناں دیندے نیں، اوہ کدی وی ساڈے سکھے نہیں ہو سکدے۔ اودوں نہ تے میں قائل ہویا تے نہ عرفان صدیقی ہوری، پر ویلے نے ثابت کیتا کہ عرفان صدیقی ہوری وی من گئے کہ جنہاں لوکاں بارے اوہ مثبت سوچدے سن، اخیر اوہناں نے، اوہناں دے منن والیاں ساڈی ریاست وچ اتگردی دی اجیہی اگ لائی، جیہدی نذر ساڈے ملکی مفاداں توں لے کے 70,000 توں ودھ قیمتی لوک ہو گئے، لکھاں گھر اجڑ گئے تے خودکش حملیاں دا اجیہا سلسلہ شروع ہویا، جنہے پوری قوم نوں نفسیاتی اذیت وچ مبتلا کر دتا۔ ویلے دے نال نال عرفان صدیقی ہوراں دی ایہہ گل وی من لئی سی کہ طالبان نوں ہیرو بنا کے پیش کراں۔ ویلے دے نال نال عرفان صدیقی ہوراں وی ایہہ گل من لئی سی کہ طالبان نوں ہیرو بنا کے پیش کرنا وڈی غلطی سی۔ پر میں سمجھدا ہاں کہ اوہناں دیاں گلاں پچھے وی حالاتاں دا اثر سی۔ اوہ سمجھدے سن کہ شاید ایہہ افغانی سچے مسلمان بن کے ساڈے نال بھراواں ہار ٹرن گے، پر بدقسمتی نال ایہہ غلط فہمی طالبانی اتگردی دی نذر ہو گئی۔ عرفان صدیقی ہوراں دی وڈی خوبی سی کہ اوہ اپنا موقف دلیلاں نال پیش کردے۔ اوہناں نال جس وی نظریاتی اختلاف کیتا، اس نے ایہہ گل ضرور منی کہ صدیقی صاحب اپنا موقف مسلط نہیں سن کردے، بلکہ دوجے نوں قائل کردے سن۔ سجنو، پچھلے دنیں جد اوہناں نے پنجاب دے حوالے نال کھل ڈل کے گل کیتی تے اس تاریخی حقیقت نوں بیان کیتا کہ ہمیشہ توں پنجاب نوں گال مندا کر کے برا بھلا آکھیا جاندا ہے، پر ایہدے احساناں نوں کدی نہیں منیا جاندا، جیہڑے احسان ایہہ صوبہ وڈا ہون دے ناطے پچھلے 78 ورھیاں توں مسلسل کردا آ رہیا ہے۔ ایہدے نال نال عرفان صدیقی ہوراں ایمل ولی، جیہڑا نواں نواں وراثت وچ گدی لے کے سیاستدان بنیا ہے، اوہنوں برملا آکھیا کہ قوم پرستی ایہہ نہیں کہ تسی دوجے دی گردن اتے پیر رکھ کے اپنا قد اچا کر لوو۔ تہانوں وڈا قوم پرست بنن لئی لازمی طور تے دوجے دا وجود وی تسلیم کرنا پوے گا تے حق سچ دی گل کہنی پوے گی، جیہنوں دنیا جاندی ہے۔ عرفان صدیقی ہوراں اس مجلس جد ایہہ گلاں کیتیاں تے میرے دل دے ہیرو بن گئے۔ میں سمجھدا ہاں کہ اجوکے ویلے وچ ساڈی پنجابی تحریک اس منزل اتے اپڑ رہی ہے جتھے وڈے سیاستدان تے سوجھوان کھل کھلا کے دیس پنجاب دے حق دی گل کر رہے نیں۔ اس توں پہلاں پنجاب دی گل کرنا یا پنجابی پہچان دا اعتراف کرنا انج لگدا سی جیویں کوئی بڑی بے شرمی دی گل ہووے۔ بہرحال، عرفان صدیقی ہوراں اپنی عمر دے اس حصے وچ جیویں پنجاب دا مقدمہ لڑیا، صوبے دی ونڈ دے خلاف دلیلاں نال گل بات کیتی تے ثابت کیتی کہ مسئلیاں دا حل صرف اور صرف پنجاب نوں ونڈنا ہرگز نہیں۔ ایہدا حل ضلعی حکومتاں دے نال نال اوہ سرکار وی تلاش کر سکدی ہے جیہدی قیادت مریم نواز جیہی سیاستدان کرے۔ بہرحال، میں کل پنجاب ولوں عرفان صدیقی ہوراں نوں سلامی پیش کردا ہاں تے اوہناں لئی دعا گو ہاں کہ رب سچا اوہناں تے اپنی رحمتاں رکھے تے جنتاں وچ اچیری تھاں دیوے۔ ساڈے سوجھوان جد عرفان صدیقی ورگا سوچنا شروع کرن گے تے یقین منو، بہت سارے مسئلے اپنے آپ ہی حل ہو جان گے۔ سجنو تے مترو، اوہناں دے نال نال اج اک ہور بڑا ہی پیارا متر اے، جیہدے بارے تہاڈے نال چار گلاں کرنیاں نیں۔ ایہہ اوہ شخص اے جیہڑا کدی وی نمایاں ہون دے شوق وچ مبتلا نہیں ہویا۔ پنجابی بولی، تحریک یا صحافت دا معاملہ ہووے، میاں ریاض جتالا نے ہمیشہ اک پیر اگانہہ پٹ کے ساڈے موڈھے نال موڈھا لایا۔ ایہہ اوہ شخص اے جیہڑا پنجابی بولی تے تصوف دا سچا تے سچا عاشق اے۔ ایہنوں پاکستان چھڈیاں گھٹو گھٹ 30-35 ورھے بیت گئے نیں۔ پہلاں جاپان، فیر یو کے، ایہدے نال نال کئی ملکاں چ محنت مزدوری کر کے اپنی دنیا آپ تخلیق کرن والا اک کامیاب بزنس مین، ساڈے دیس پنجاب دا اوہ مان جوگ پتر اے، جیہنے تریجے پنجاب وچ اپنی بولی تے اپنے لوکاں دی گل کیتی۔ مانچسٹر وچ پنجابی یونین the director ہون دے نال نال پنجاب ہاؤس یو کے دا میزبان وی میرا ویر ریاض جتالا ہی اے۔ جے کر میں اپنا پچھوکڑ پھرولاں تے جنہاں سجناں اتے میں ہمیشہ مان کیتا تے جنہاں نوں میں اپنے اس سفر وچ اپنے دکھ سکھ دا ساتھی آکھیا، اوہناں وچوں سب توں وڈا ناں میاں ریاض جتالا دا اے۔ جے کر ایہہ بندہ نہ ہوندا تے شاید اج نہ روزبر بھلیکھا نکلدا، نہ پنجابی تحریک انج سر چک کے کھلوندی، نہ پنجاب ہاؤس بندا تے نہ ہی مدثر اقبال بٹ تہاڈے سامنے انج گل کردا۔ اسی جد روزبر بھلیکھا دا منڈھ بنھ رہے ساں تے ساڈے حالات وی اوہی سن جو اک سفید پوش قلم مزدور دے ہو سکدے نیں۔ کدے کاغذ نہ لبھدا تے کدے سیاہی لئی پیسے نہ ہوندے۔ دوویں شیواں ہوندیاں تے پرنٹنگ دا مسئلہ بن جاندا۔ بھلیکھا دے مڈھلے دناں وچ میاں ریاض جتالا نے سچا یار ہون دا فرض پوری طرح نبھایا۔ کوئی نہیں جاندا کہ پوسٹ مارٹم تے بھلیکھا دا کاغذ کتھوں تے کیویں آؤندا اے، تنخواہاں دے پیسے کیویں پورے ہوندے۔ اج میں اس راز توں پردہ چک رہیا ہاں کہ میرے سفید پوشی دے بہت سارے دناں دا ساتھی میاں ریاض جتالا سی۔ میری مٹی نال جڑت رکھن والا دل دا بادشاہ ریاض جتالا کدی وی مینوں کلیا نہیں چھڈدا۔ میرے نال ایہدا کوئی خاص ہی دلی رشتہ اے۔ ایہدے اتے کوئی مشکل آوے یا فیر میرا اوکھا ویلا ہووے، سانوں رب ولوں انج احساس ہو جاندا اے کہ جیویں کوئی آواز دے رہیا ہووے کہ ویرا، دیر نہ کریں۔ رب دا شکر اے کہ اسی اک دوجے نال کھلون لگیاں کدی وی دیر نہیں کیتی، ہمیشہ یاری نبھائی تے اج وی ہر اوکھے سوکھے ویلے وچ اسی اک دوجے دے بانہہ بیلی آں۔ پہلی عالمی پنجابی سانجھ کانفرنس مانچسٹر وچ جدوں ہوئی تے اوہدی آہریاں وچ میاں ریاض جتالا تے اوہدے صاحبزادے عمر ریاض جتالا نے بڑا ہی بھرواں کردار ادا کیتا۔ دن رات اک کر کے اس کانفرنس نوں کامیاب کیتا تے ثابت کر چھڈیا کہ جے اگر تسی اپنے کاز نال مخلص ہو تے فیر وسائل نہ وی ہون تے تہاڈی کامیابی دی راہ کدی کھوٹی نہیں ہووے گی۔ عمر ریاض مینوں اپنے پتر وانگوں عزیز اے۔ مینوں جنا ایہدے نال پیار اے، ایہہ اس توں ودھ ساڈا تابعدار اے۔ ریاض جتالا خوش قسمت انسان اے کہ ایہدی بیوی اجہی عورت اے جیہنے ایہنوں بچیاں آر سنبھالیا اے۔ میری بھین گھریلو خاتون ہون دے نال نال ایہہ وی سمجھدی اے کہ ریاض جیہے بندے ہر ویلے چومکھی لڑائی لڑدے نیں۔ ایہناں نوں جے گھروں سہارا تے حوصلہ نہ ملے تے فیر ایہناں دا جیون یدھ کامیابی نال پورا نہیں ہوندا۔ ریاض جتالا اج جنا کامیاب بزنس مین اے، اس کامیابی دا 100% کریڈٹ ساڈی اس بھین نوں جاندا اے جیہنے حوصلہ بن کے ریاض دیاں راہواں دیاں اوکڑاں دور کر دتیاں۔ میں ریاض جتالا نوں ڈھیر مبارک دینا واں تے اوہناں دا شکر گزار وی ہاں کہ ایہہ فیملی اینی شدت نال پنجابی کاز نال کھلوتی اے، جیہدی مثال بہت گھٹ اور تھاویں تھاویں ملدی اے۔ جگ جگ جیو میاں ریاض جتالا جی، جیوندا وسدا رہوے میرا پتر عمر ریاض جتالا۔ تے سب توں ودھ سلام میری اس بھین نوں، جیہنے ایہناں نوں سدھے راہ توں کدی ڈولن نہیں دتا، جیہدا ہتھ ایہناں دی کامیابی دے پچھے وے، جیہدیاں قربانیاں نے پنجابی بولی تے رہتل نوں اجہے ہیرے دتے جنہاں نے کدی وی نفع نقصان نہیں ویکھیا۔ اج لئی اینا ای، فیر ملاں گے، اجازت دیو، رب راکھا۔